آموں تے کھریاں بدت کو بھی رب مشکل کو شائے ایویں کر دیں زوراں وریاں وہ کئی کو تھی دے وے کئی کو پتر دے وے ہن اس دیاں کاریاں گریاں جیندی دو بیڑیاں تے لت ہوئے او کدے وی توڑ نہ چڑیا کائنات دے ذرے ذرے وچ اوندا جلوہ صاف نظر دا ہے اوندے نادا ورد کریں دیا ہوئے اے سورج روز ابھردا گے ای بے رونق کائنات دا رنگ اوندے ذکر دے سبب نکھردا گے او کو گولڑ روفی مشکل نہیں تیرے دل تے فسق دا پردہ گے سنا کو پتا پتا گئے خدا یا دم بدم تیرا یہ زمین و آسمان تیرے گئے یہ موجود و دم تیرا جو تیرا کھا کر تیرے شکوے کرے میرے مولا تعجب ہے حیرت گئے کہ ان پر بھی رہے لطف و کرم تیرا قارون دی دولت ضائع گئی صدیق دی سوئی دے چرچے اتو بارش آوے موسم ٹھر دے تے جڑے دل قرآن پڑھی جا کو ایمان ٹھر دے خوشامت دے لکھ دفع لانت جیندہ ایمان ٹھر دا پیا اسے او اگوٹ تھی اسے جنہ حالی تک نہیں ٹھردا پیا جو اللہ دے گھر اجر باہر بیٹھے نو مسجد دے وچ ٹاپا وین اللہ جزائے خیر دے وے اگو تے تھیو کیونکہ 4 گھنٹے تا میں تسبیح پڑھیں جو ٹائم آوے تے نمبر آوے تے انشاءاللہ 4 کو چلو ادھیاتی کرو جا قارون دے دولت ضائع گئے صدیق دی سوئی دے چرچے گن جائے ساری عمر پلائے پانی سی مغیب دی کھوئی دے چرچے ہن وہ جتا پیر فرید سیاں قدام دیتے پیلوں تے کوئی دے چرچے گن ہاتھ نال جو لنگر حضور وڈائے جابر دے ڈوئی دے چرچے اساں گبدور صداقت دے صدیق دا بڑا احسان جیندہ لقب فاروق اعظم ہے ہر محفل وچ او زیشان او جائے دین تے سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑ دائے ساڑے نظر او بیمان جڑا نام علی تو سڑ دائے ساڑے نظر او بیمان میرے دل دی ہے تسکین علی تے سن نام علی دل ٹھر دا جنہ ٹھر سے اچھاگ میرے دل دی تسکین علی سن نام علی دل ٹھردا اندی طاقت طاقت پچھ مرحب تو کیویں ہس پٹیا در خیبر دا وہ اسلام دا شیر دلیر علی نہیں
نہیں ہرگز تکیا کردہ اندی زوجانو بازار رلاوے بے شرما ڈب نہیں ہو مردہ ہوندیاں نے پھلاں دیا کئی قسماں کہیں کو گلاب دی پسند خوشبو کہیں کو چمبیلی دی کہیں کو حسن یوسف پسند کہیں کو کیڑی خوشبو کہیں کو کیڑی خوشبو تے میرے نبی فرمائے میرے بھی دو پھول لے ہاتھ چین رہا ہو سکتا کام کھلتا جو چھڑی تو سا سیری لوڈی رکھے تا مائی میں سمجھ سے پھرا کو نندرے جھوٹے بیٹھے ہم دے نسیں ہوندیاں نے پھلاں ہے وہ پھلاں دیا کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہ دے رنگت نو ہو جاندے پھلاں دے فین وہ تو پھل دنیا وچ انج دے ملے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھول دا نام حسن یارو دوجے پھول دا نام حسین تکبیر شان مصطفیٰ شان صحابہ نعرہ تکبیر جے پڑھے کلمہ اے وہ کلمہ تے دل وچ بغض رکھے انجھے دل بیمان دا کیا فائدہ جیندے اندر دا مر انسان بنے اون سکھنی جان دا کیا فائدہ وہ کھڑا درد رہے کرے چور چوری اے جے نگران دا کیا فائدہ وہ جڑی ذکر نبی وچ نہ بولے اون بدبخت زبان دا کیا اللہ ہووے مٹھا اللہ وردی چسے جنہیں کون دی پہ ہو سے نا سے اللہ ہووے مٹھا اللہ وردی چسے اکھی نال اکھی ملا وردی چسے توڑے ہووے ٹائم تھوڑا تا کوئی گل نہیں یارو جے دل نال سنو سنا وردی ہیں سب نبی اچھے خلیل اچھا کلیم اچھا مگر ان سب سے ہے وہ مکے کا در یتیم اچھا لب کو لب چوم لیتا ہے جب کوئی لیتا ہے نام ان کا دو مرتبہ جو آتا گئے ان کے نام میں وہ میم اچھا سب رسولوں سے برتر ہے رسول عربی سب صحیفوں سے ہے یہ قرآن اچھا فلک بولا مزین میرا سینہ ہے فلک بولا مزین میرا سینہ ہے زمین بولی مجھ پہ مکہ اور مدینہ ہے فلک بولا مجھ پہ سید لولاک آیا تھا زمین بولی اس نے پہلا قدم مجھ پہ ٹکایا تھا فلک بولا مجھ پہ چاند کیسا نور والا گئے زمین بولی مجھ پہ کالی کملی والا گئے دل سکدا دل سکدا سفر شروع کی تائے اکھی زمزم نال وضو کی تائے سج لہیا لہیا لہیا
سیدی نالین کچھم جے چندر دے ٹکڑے دو کیتا ہے معراج دا دھم دھام گا حوران دا چرچا عام گا جبریل گا دا غلام گا بلغ العلا بکمالگی ثم پیا ملکان دے وچ ہو کے ملے پھلکان دے وچ آیا گیا جو پلکان دے وچ کشف دجا بھی جمال گے جہڑا جو سیدے تر گیا وہ جہڑا گیا وہ تر گیا پر جوش سکدہ مر گیا حسنت جمیع خصال گے ابو جگلوے مٹھک کرے پا اکھیر بھی ایتا نسا ہاتھ میڈ وچ اے جو کیا ککرے ہاتھاں وچ بول پے صلو علیہ وآلہ تسا بھی تھوڑا جا بولو جا اللہم صلی علی محمد وعلا آل محمد آل محمد کمال محمد جمال محمد اقوال محمد افعال محمد اللہم صلی علی دستار محمد گفتار محمد اظہار محمد کردار محمد انوار محمد بہار محمد اللہم صلی علی عینین محمد شفتین محمد اذنین محمد منکبین محمد فخذین محمد قدمین محمد رجلین محمد نعلین محمد نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ نعرہ تکبیر اللہم صلی علی صلی علی صلی علی نعلین محمد قدمین محمد رجلین محمد تحتین محمد فوقین محمد شرقین محمد غربین محمد احد بدر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد بدر غنین محمد حسن حسین محمد اللہم صلی علی ذات محمد صفات محمد معجزات محمد برکات محمد تجلیات محمد تصورات محمد تخیلات محمد تنورات محمد تبہرات محمد صلی علی صلی علی اسم محمد جسم محمد روح محمد اصحاب محمد ازواج محمد اولاد محمد بنات محمد روز بچ حیات محمد تکبیر شان مصطفیٰ شان صحابہ آجو تخت ختم نبوت آجو تخت ختم نبوت علماء دیوبند اللہم صلی علی صلی علی صلی علی حبیب محمد خطیب محمد ادیب محمد لبیب محمد یتیم محمد حسین محمد جمیل محمد کریم محمد شفیع محمد صلی علی
صدیق محمد فاروق محمد عثمان محمد علی محمد صلی علی امانت محمد صداقت محمد شرافت محمد شجاعت محمد عبادت محمد دیانت محمد ولادت محمد سخاوت محمد کرامت محمد شفاعت محمد صلی علی بدر بدیر محمد اصغر صغیر محمد انور منیر محمد اکرم کریم محمد اشرف شریف محمد صلی علی محمد وعلی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید لکھا مبارکن بابا سرکی جو چلسنا کم ساتھ تھوڑی ریاستی چاہویں دے تو آدھی پتہ نہیں ریاست باول پر نا لکھان تے کروڑا مبارکائیں بھائی غلام یاسین صاحب کو انہیں دے بیٹے بھائی محمد سیف اللہ صاحب کو گھوٹ صاحب کو جینی شادی دوتے قرآن علی پروگرام سجایا گیا پالٹیاں دوویں ایک شیطان دی پالٹی بھئی رحمان دی پالٹی آنکھو آج بولو تھوڑا بولیں دے ہو رحمانی خوش ہے تے رحمان دی پالٹی آلے بھی تے او یار او سرچ مٹیاں پیدا پہ یہ نا حضرت او اوکھا یاد سویرے والا چیلنے کو بجے سے بنجو اندھے چیلنے ہیں نا سویرے میں مرے سنو واہ نوہ کم شروع تھی کہ انہوں شاد دیں تھی قرآن تو سن سبحان اللہ بولی رکھو نا وہ اکثر وہی سنواؤ رات جو پروگرام بڑے ہوئے تھے علماء کو سدوی ہوئے تھے نات خان حضرات بزرگان دین پیر جی حضرت مولانا مرتضی حسن صاحب اکابرین بھائی مولانا رفیق احمد صاحب سارے حضرات آئے کٹھے تھے بولا وہ پوچھ سنت اجرے نہیں آئے وہ سنو مزہ آیا چس آئی کی میری حکم اکھو مچھی کو مزان دے پانی اچھ بتی تے مزان دے بولو تھوڑا بولیں دے جلو نا صحیح بول کو مزان دے باغ اچھ تے مومن کو مزان دے تو سا آکھ سو قرآن تے میں پڑھ سا تو سا اچھا سبحان اللہ سنوے سو میں پڑھ سا قرآن رب تعالیٰ فرمے دے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ آنکھوں مومن کو قرآن سن دیے سکون ملدا ہے ہوئے مزہ ملدا ہے لطف ملدا ہے سرور ملدا ہے اے شادی خانہ آبادی اللہ توڑ دیا خوشیاں نصیب فرماوے اللہ دعائیں خاندانے دے وچ برکت عطا فرماوے اللہ نظر بد کل بچاوے اللہ ہمیشہ دیا خوشیاں عطا فرماوے او میں صدقے ہوا رب دا قرآن فرمے دے پاک لوگے کتے پاک
نہ پاکاں کتے نہ پاک وہ اگر مرد پاکے اندی گھر والی بولو تھوڑا تھوڑا بولیں دو اگر مرد نہ پاکے اندی گھر والی بھی اللہ دا ولی ہے نہر دے کنارے تے جوان کھڑائے وہ نہر دے وچ سیب لڑدا آمدے بھوک لگی کھڑیے نہر دے وچ گئے سیب پکڑیں دے دھوئیں دے صاف کریں دے صاف کرتے دھوتے کھا گئے جڑے ویلے کھا گئے سوال خیال آیا وہ قیامت علی دیوار اگر خدا دی بارگاہ دے وچ سیب دا مالک آتے مطالبہ چکرے قیامت علی دیوار کتوں سے بنے سے وہ کتوں بدلہ دے سے کیویں حساب چکے سے خیال آیا ہے سوچ پئیے جو میاں بن اور اس سیب دے مالک کو گول تے معافی مانگ یہ حال پہ گئے جو قیامت علی اگر اگوں پوچھی کی دایا حساب دے ہونا ہی پہ گیا تھا اور تو بابا کئی سیب گئے ایمیں نا اور تو کئی امبیں دے باغ کھا امب کھا سیب کھا جی بینی دا حق پی جڑے بلے اتھائی نوٹھا دے سے یار پڑھا حضرت جی تو آدھا مجمعاج او نہیں نظر داتا میں کو باہم تو ٹھاڑ پئی کھڑی ہے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومِ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ اتھائی جڑے بلے ہاتھ گھٹیں دے نا جوان ملک الموت نا والوڈے وڈیں دے زبانہ چچڑیاں تھیاں پیا سونے نبی فرمایا مٹھے نبی فرمایا آخری نبی فرمایا وہ شادی دا موقع ہے میں موت دو نہیں بنن چاہتا جو اکھاں دے وچ ہنجھو نہ آوین خوشیاں آوین موت دے موقع تے کئی ویلے تے کو موت دا ذکر سنے سا جو موت کیویں امدی ہے وہ تے کو قویلی چک پاوے تے کو مچھر چک پاوے وہ تیری پکی نیندر اڑ ویندی ہے جڑے ویلے موت دا فرشتہ غم دے وہ بندہ اٹھدا کیوں نہیں بندہ بھجدا کیوں نہیں بندہ دھروکڑی کیوں نہیں مریندہ وہ سونے نبی فرمایا ہے اے فرشتے دی پکڑ دے وچ آیا پیا ہوندے وہ اتے متھے دے اتے فرشتہ ہاتھ رکھی بیٹھا ہوندے وہ ہتھاں دے اتے فرشتہ ہاتھ رکھی بیٹھا ہوندے وہ پیراں دے اتے فرشتہ زور دتی بیٹھا ہوندے وہ سینے دے اتے جنہیں دے اشاریں تے بندے چفدے ہیں جنہیں دے اشاریں تے بندے مریندے ہیں جنہیں دے ایک فون دے تے بندے کٹی جویں دے آئی جو ہے نا موت 3 مہینے کانک دا رہ گئے 3 مہینے کانک دا رہ گئے جی میں کتا کانک دے کئی بیبیں دے سہاگ جائیں اجاڑیں تے جرے ویلے ہوندے اجاڑے دا ویلہ ہے باغ جلے اجڑتے پہ ہوندے نا وٹے ڈھیر لگ دے بیٹھی تھی کر پڑھا کو بیٹھے ٹھری آواز اوے سچیں دے قیامت علی دیوار سیب دا حساب کیوے دے سے پن سیب دا مالک گول اوے اج دنیا دے بچ حساب دے کے قیامت علی دیوار تمائی گل نہ سن سیا قیامت علی دیوار تا اولادی نیڑے نہ کھڑسی وہ پیو ماں نیڑے نہ کھڑسی ہر کوئی اپنا وزن آپ جیسے وہ اللہ دا پیارا اللہ دا ولی ایمیں جتی کچھ دے وچ پیندائے اے نہرالے پاسے ٹر پیائے ونیا سیب دا مالک گولا جو رب دا قرآن فرمے دے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ
آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. ان جی حضرات کو دعا کیتا کرو نا جڑے ہر موڑ تے آتے تواڈی ساڈی خبر کیندے تواڈے ساڈے ایمان دے میں پہلے دار بڑے کھڑے جو انہیں دا ایمان بچ ونجے انہیں دا عمل بچ ونجے انہیں دی قبر آخرت. بولو یار تھوڑا تھوڑا اگو دیتی ہے اگو تے جنہ کلیجہ ٹھردا پیو سے وہ اگو دیتی سی جوانے علی کار اگو دیتی سی. اللہ جزائے خیر عطا فرمائے. راضی بیٹھو سارے واقعات سنیو ہیں بیان سنیو ہے. میں مختلف جہیں تے ویندہ لوگ دن سے نویں تقریر میں کہ قرآن تا 1400 سال قرآن کو کتنا دھرتی لوتے کاری پڑھ گئے لا سکتے سے حساب استاد جی لیکن ہر کاری جرے ویلے پڑھ دے نا تینچ روٹی کتی دن چلو ترائے ٹائم بندے کھا گھندے نا انہیں بندے ہی آکے سی آج وال دانے والی روٹی منہ پئی کھڑے ہون. بولو تھوڑا ہمارے میں میدان بڑھنا بڑے تقریر انشاءاللہ دو گھنٹے تھی سی انہیں بندے آکے جو روٹی کنو ہون رج گئے ہیں. اکو قرآن کو سویر پڑھو نوہ مزہ شام کو پڑھو اوے پڑھ سے سبحان اللہ کن جنہیں کو مزہ آمد ہے. اللہ دا ولی ٹردو اوے کو باغ آگیا ہے سیب آندہ باغ سیب لگے کھڑن اے سیبیں دے باغ دے وچ گئے منہ دے وچ پانی نہ آیا ہوئے تو اچھی آنکھ 400 تا ٹپ گئے نا یہ سیب. میں کیا تو گدم بندے کو میں کہر کہ چنگا نہیں ہویا دے کتھوں آنا 6 مہینے تھی گئے جوان بس دے اسے ڈوز تھے انجڑو نا. باغ دا مالک کھڑے چٹی ڈاڑی والا بابا بزرگ اے اللہ دا ولی پج گیا ہے. او میاں سیب تنی بھی لڑیا آدھے میرا ایک گچھا سیبیں دا لڑ گئے آدھے ایک سیب میں کھادی کھڑا او آنکھیں تا ساری زندگی تنے باغ دا مالی بڑا نوکر بڑا تنے باغ کو پانی لاوا قیامت علی نبھارو. اتنا جڑا ڈانڈا کے بولو غلطی ملدی نہیں سرا کی اتنا جڑا ڈانڈا کے چینا اور قبر کالی کالی قبر آخرت پاکیں کیتے پاک تے نا پاکیں کیتے یہ مونڈ بدائے میرا انہوں نہیں ہوئے کہ اگر تو پاک تو تیرے گھر والے بھی تیری بیوی تیرے گھر والے او مٹھو او میرا بچہ جند جی وہ ہولو چپ کرتے پڑھو. راضی بیٹھو استاد جی ایک جاتے میں گیا تھے کہ بالی ہو جڑا نا میں بیان کٹ لتھا میں کو ملیا دے والا کڈانو سے میں کہ جڑا تیری شادی تھی سے دیکھ دادا یہ گونے تحت رکھی بیٹا میں کہ دادا اچھی آگ سبحان اللہ اللہ تجھی شادی کرنے سی جوان دی مسک لکھتی گئی ہے. میں کہ واہ راضی بیٹھو تو اچھا کو جڑے ٹھریے وہ تو اچھا کو پڑھا قرآن. وَمِنْ آيَاتِهِ خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. آنکھیں لگ دے کہ سیب میں خادم آنکھیں تا ساری زندگی تجھے باغ کو پانی لاوا وہ سفید ریش وہ بزرگ دیکھ دے جو بندہ ولی نظر دے بندہ خدا دے خوف والا نظر دے
بندہ اللہ دا پیارا نظر دے آکھن لگ دے میاں کوئی نہ معافی نہیں مل دی ایک شرط تے معافی مل سے او کیڑی شرط ہے آکھن لگ دے میری ایک دھی ہے میری بیٹی ہے میری لخت جگر ہے او اکھاں بلندی ہے او زبان کل گنگی ہے او کنا کل بوڑی ہے او ہتھاں کل معذور ہے او پیرا کل معذور ہے اگر اندے نال تو شادی کریں والتا معافی ملوے سی اگر اندے نال نکاح نہ کریں وال معافی نہیں مل دی او اللہ دا پیارا سوچ سوچ تے آدے اے دنیا دے نوارا اوکھے تے بھاوے سوکھے اے گزر ویسن پر آخرت نہ گزر سیا او فیصلہ دے دے آدے میں کو قبول ہے تکبیر شان مصطفیٰ شان صحابہ علماء دیوبند نعرہ تکبیر آج دا نہیں کرتا جھلیندہ نہیں نا اما ابا جو رشتہ کرت جو نہ وڈا رکھیں دا نا گوڑی سو تک کانا نہیں گرو گوڑی تو چلو اچھا کرنا آکھے این بھائی نہیں اللہ نے بڑھایا ہے بولو نا کالا وہ بڑھیں دے چکا بڑھا سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوچھے کملے پیارے تیرے مالک تے مختار خدایا کوچھے کملے پیارے تیرے اتھے اتھے دوئی جگانے جیندے تیرے مارے تیرے دونوں پاسے رونق تیری جتے تیرے ہارے تیرے میں کیوں آکھاں میرا میرا تو ہی سبدا سارے تیرے اچھی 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 آدھا یار میں کیوں آکھاں میرا میرا تو ہی سبدا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگوی تیری انگارے تیرے سولی تے منصور بھی تیرا سولی تے منصور بھی تیرا زکریہ تیرا آرے تیرے سولی تے منصور بھی تیرا زکریہ تیرا آرے تیرے پاک حسین دے ہوٹا اتے نیزے تے بھی نارے تیرے ساڑے دلات حسین دیئے شاگی حسین ساڑا پیر لگ دائے حسین ساڑا پیر لگ دائے چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے نبی دی تصویر لگ دائے اور باوزوما کھیر پلے دی رہی پڑھ قرآن تلوریا دے جڑا حسین سے نہ مریدوں سے وہ بولے سے جڑا شمر دا مریدوں سے نہ بولے سے اصل صحابہ کرام دی نوکر اہل بیت بھی اوے کتھو دا بسدا تو کاری ہے مفتی عبدالباسط احمد پر شکریہ جو آوے کرسی تے باوے میز اگو ہووے وہ تو ہوا چلے مسجد حسین ہووے اے قرآن پڑھے پیر جی حضرت جی مسلح تے کھڑتے عشاء دی نماز پڑھاویں جمعے دی نماز پڑھاویں عیدین دی نماز پڑھاویں وہ پکھے تے تلے کھڑتے پڑھاویں وہ قالین تے کھڑتے پڑھاویں وہ نرم تے نازک چائے نماز تے کھڑتے قرآن پڑھیں وہ کون ہے جڑا نیزے دی نوک تے بول یار بول تے دیکھنا لا دے آدھے کتھو دا بسدا تو کاری ہے تے دیکھو کہیں قرآن پڑھائی
یا گود رسول دا پلیا ہے یا زہرا کھیر پلائی ایویں کوئی قرآن نہیں پڑھ سکتا جیویں تے قرآن سنائی تو کربل دا شہزادہ ہے تے گزال مسانگ چڑھائی اور باوضوبہ کھیر پلے دی رہی پڑھ قرآن دلوریاں دے دی رہی چولی فاطمہ بدول وچ کاری تے حافظ شبیر لگ دے حسین سادہ حسین سادہ یکے نہیں آدھے پہ حسین سادہ پیر لگ دے حسین سادہ پیر لگ دے وہ تیرا گیٹ حسین ادا کی تھی نہیں کوئی بھی نماز قضا کی وہ بے نمازیوں اُنتے مرون و جیون تے کو کوئی حق کائے نہیں وہ تیرے کلتا او درندہ بھی چلے جڑا ایک ٹکڑا کھم دے مالک میلا تو ساڑھ مرے دے وہ توڑتے مالک دے قدمہ دے وچم دے وہ تے کو 40 سال مک گل تے کو 50 سال مک گل خدا دیا نعمتہ کھم دیا وہ تے کو روزانہ خدا سنے دے وہ مرغا کھارے دے وچ کھڑا ہے کوئی ٹاوے تے چڑیا بیٹھا ہے وہ کوئی کھڑی دے وچ ڈھکیا پیا ہے وہ ان دے ہاتھ دے وچ گھڑی کائے نہیں وہ ان دے کول ٹچ موبائل کائے نہیں وہ الارم لا کے نہیں ستا وہ پکھی ہے پکھی دا خدا دا حکم سنانی پیا ہے وغافلہ تو خدا دا حکم نہ سنانیو وہ تیری چادر نہ لتھی وہ تیری آنکھ نہ کھلی وہ کڑے ویلے تیری آنکھ کھل سے وہ دیکھ بڑے ویلے دے ٹائم کل کرچھی جاگ دی بیٹھی ہے وہ چڑیاں جاگ دیا بیٹھے نا وہ درختیں دوتے بائے اللہ پڑھا لگتا ہے میں تو سگنل ہو لے مک دے ویندے نا جی سگنل مک دے ویندے نا ایویں سمدا ویسے نا جی پینٹری چارج تھیندی پیو سے ایمان علی اچھا دا اسے الف اللہ چمبے دی بوٹی دے مرشد من میرے وچ لائی زور کو دیکھو اپنی زبان اندر بوٹی مشک مچایا تے جان بھولن تے آئی اون فیس بات دا پانی ملیا وہ قرآن دا پانی ملیا ہر رگ ہر جائی وہ جیوے مرشد جیوے مرشد کامل باہو جے اندر بوٹی لائی وہ تسبیح پھری دل نہیں پھریا کی لینا تسبیح تو وہ چلہ کٹیا تے کچھ نہ وٹیا کی لینا چلیاں تو علم پڑھیا تے عذاب نہ سکھیا کی لینا علماں تو پیر تے پڑھیا تے پیر نہ جاوے کی پیر نو کرنا سر دتیا سر دتیاں چہرہ برازی ہوئے پھر موت کنو کیوں ڈرنا
میاں میری بیٹی نال بیٹھو شادی کرن تول سے بولو چاہ معاف تھی ویسے جے میری بیٹی نال شادی نہ کریں تول حساب جڑے چکئی کڑو حساب ہوئے بلائے ایک جات بیان کی تم تو بولے نہ تھوڑا جا روشا کی تم نہ جڑے بینی براویں دا حق میں کہ نلے رکھ بائے نہ چھوڑی یہ تو اسرائیل نے اندر کھو تھی جڑے ویلے آئیو نا وال میں کہ یک حساب دے میں پوسی بندہ ایک ملیا دے یار مولی صاحب تا کو نشانہ بڑے بیٹھا میں کہ سادہ کم میں قرآن سنا ڈاکٹر استاجی زخم دو تجرے ویلے سپریٹ لیندے ہے ساڑ کتھا مچ دے جتھاں بیماری ہوندی ہے زخم ہوندا ہے اتھاں سادہ کم میں قرآن سڑاوڑ کئی دے شادے تے ڈھول کے بجدن کئی دے شادے تے کنجر نچدن اوے مبارک باد دے مستحقن وہ جڑ برادری دے لوگ وہ بستی دے لوگ وہ دعا کو مبارک ہوئے اج خدا دی رحمت وسدی بھائی غلام یاسین صاحب یار سویرے جڑے ویلے لوگ تیرے کل پچھن برادری والے پچھن یار سنوا شادی تے مولوی سنوایا نہیں کوئی آیا یا نہ آیا وہ تا اعلان کر چھوڑیے کوئی رس دے لکھ واری رسے کوئی نہیں امدہ شادی تے نہ آوے میں سارے کو رنجا سجدو پر اللہ تے اللہ دا حبیب وہ ملک رس دے رس بنے خان رس دے رس بنے سوتر ملیر رس دے رس بنے اسا اللہ دے رسول کیا خیال ہے ٹھیک ہے یہ ٹھیک ہے انہیں جڑا پروگرام سجائے ٹھیک ہے توڑا کیا گوتے ارادہ ہے حد جیسا تو میں کو پتہ لگ سے نہ صحیح یہ پر حکومت زور رکھے وال جی حکومت زور رکھے والی بولنا کیڑی حکومت کئی پروگرام سارے شادیں تے مست ہیں نا استاد جی ناراض نہ تھی وہ کینسل ہے کیوں سمجھی بیٹھو جوان جڑے ہوندے جوان ہوندے جنہیں دے پگڑیاں جوانے دے سر تو انہوں آدم بابا کوئی رس دے لاکھ والی رس ہے رب دا قرآن پڑھی سی اچھی بول پڑھا قرآن دیواں قرآن دی لوری رب تعالی فرمائے دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقوار بی خوش نصیب جن شادی رب دا قرآن پیا پڑھی رہے وہ کوٹ خوش نصیب جن خوشی تے قرآن پیا پڑھی رہے وہ بابا خوش نصیب جن پتر دی شادی تے قرآن پیا پڑھی دے وہ دی اماں خوش نصیب جن اولاد دی شادی تے خدا دی رحمتہ کھڑیاں بس دین وہ دیکھو جن ویندی پئیے برات ویندی پئیے جنگل دا رستہ ہے اٹھے تے چانے پئی ویندی ہے وہ چانے رک گئی ہے برات رک گئی ہے خیر ہے جنگل دے وچ برات کیوں رک گئی ہے پتہ لگا ہے جو کوار بی رکوئی بیٹھی ہے آگے برات روکو عصر دی نماز پڑھنی ہے اونے ایک کیندی تھی یہ مفسر قرآن مولانا احمد علی لاہوری دی تھی جڑی آدھے اثر دی نماز ٹائم تھی گئے برات یارو دور کیوں جے چنگے جنہ کنواریں بی بی نے نمازہ قضا اور تو چنگے بلا نمازی دے گئے کھڑے واہ واہ پانی بھریں دے چوان دی نماز درازہ کانا تھی سو نا چنگے بلے نمازی کو دیکھو کیا ہے آکے بس یہ شادی کو فارغ تھی کہ ٹائم نہیں ملتا والا مستاجی ہو سو
کون اے امام احمد بن حنبل دی دھی ہے سس صاحبہ آ گئی ہے میری دھی تیاری کر میک اپ کر تو بن جوڑ بغداد دے وچوں بصرہ دے وچوں مختلف علاقے دے وچوں عورتاں آیا بیٹھے نا آدن امام دی دھی دا منہ دے دیے سے وہ نو ٹائم بیبیاں صورت چیندن یا مرد ٹائم وہ میاں پھٹے تے صورت چیندن یا سیج تے بیبیاں صورت چیندن ساس صاحب آئی بیٹھی ہے آدھے میری دھی تو تیاری کر تے کو عورتاں دیکھن پیام دن او نو صاحبہ دھی صاحبہ او نو دھی ہوندیے ساس ماں ہوندیے اگر میری تقریر اگر میری آواز ماں بیبیاں سن دیا بیٹھے نا اماں سونا جی میں دھی دے عیب لکیں دیئیں جی میں نو دے عیب لکا گھر بس پوسے اے کوئی گال ہے جو دھی کنو بنیا بنیا گلتیاں تھی بنجن تا کوئی نہ بچہ کہیں نہیں اگر نو کنو کیوں دی چمچی چوکھی بن پوے اگر مرچا چوکھیاں پر بنجن ول ان دی ماں بھی پوڑی دیئے ان دا پیو بھی پوڑی دے نہ اماں نہ دھی کنو بننے وڈے کھاٹے تھی بنجن وٹی نر سیٹ تروٹ بنجن شیشے دے جگ گلاس تروٹ بنجن کوئی گل نہیں ہو جاندے اگر نو کنو پیالی بھی تروٹ بنجے ول اماں میڑے نہ دے جی میں دھی دے عیباں کو لکیں دیئی ایویں نو دے عیباں کو بھی لکو رب کعبہ دی قسم ہے گھر بس پوتے اے کوئی گل ہے دھی کنو وجہ وجہ گلتا تھی وجہ تا نام پچھا کہنی جے نو شو دی بہاری چلی تس کی تو ایک دو کاکھ بولو بولو بل پورے ویڑے کو سنوا دیتا نا اماں نا اے وکیں دی تھی تے بی بی کو بھی آکسا بی بی جڑے ویلے اماں دے گھر دے وچ آویں اماں تا کوٹی گن دی تے نام پچا او کاوڑے تک کانے بیٹھے ہو بل اے نو کہ مولوی کیڑے پاسے ٹر پیا نا تے بی بی اماں تا دڑکے ہی دین دی کھڑکے ہی دین دی تے کئی ویلے ماری گن دی اون ویلے تے کہیں دے کو کنا گلا کرین دیا میں نا ماں دا اے تو ماں ہے ساسیتا بولو یار ساسیتا اگر سمجھاؤں دی گال کے دس تو آدھے فیدے دی خاطر اون جو آکے میری دی ٹوٹی تھوڑی کھول بیٹھی کر بیل کیوں تھوڑا او تو آدھے بالیں دا فیدہ ولی کوئی تو ماں چا سمجھنا ماں دا والی تا کہیں کو کنا دانیں دیا مجھے ساس تھوڑی جی سمجھاؤں دی گال کے دس تا ٹھاک کو فون میں دکھیاں میں بکھیاں نا میری بیرنا اینا آنکھا لگ دے میری دھی تیاری کر دیکھو عورتاں دیکھن پیام دن آدھے اماں میں عورتیں کو منہ نہیں دکھا سکتی کیوں نہیں دکھیں دی اماں شادی دا ماحول ہے اتنا ہر قسم دی عورت آئی ہوئی ہوندی ہے میرے باپے نے وصیت کی تھی میری دھی خیال کری بے نمازن عورت دا نہ منہ دیکھی نہ بے نمازن کو اپنا منہ دکھاوی میری دھی بے نمازی عورت دے منہ دے خدا دی لعنت وسدی کھڑی ہوندی ہے ایک بے نمازی دی نحوست 40 گھرے تک ویندی ہے میری دھی بچ ونجی بے نمازی کو متھے نہ لاوی بے نمازی دی نحوست تیرے اتے نہ آوے اماں میں منہ نہیں دکھا سکتی متہ کوئی بے نماز عورت وچائی بیٹھی ہوئے متہ ان دی نحوست میرے اتے نہ آوے ان دی نحوست کل میں بے نماز نہ پڑھ بنجا او ماوا کتھن او بی بیاں کتھن یار جنہیں دا نماز قضا نہ تھی جان او ماوا کتھن جنہیں پترے کو کھیری پلے جان لال خدا دا قرآن پڑھ جان او جنہ ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جان او پتر بختیار کا کیجئے پڑھ دے گن
جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن وہ پتر رشید احمد گنگوہی پڑھتے جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن پتر حسین احمد مدنی پڑھتے ہن جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن وہ پتر درخواستی چھے جم جہن جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن وہ پتر دین پوری چھے اٹھ جہن جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن وہ پتر توسوی چھے اٹھ جہن جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن وہ پتر عبدالقادر جیلانی پڑھتے ہن وہ جدا ماوا قرآن پڑھتے پترے کو کھیر پلے جہن وہ پتر نیزت قرآن تکبیر شان مصطفیٰ شان صحابہ عظمت قرآن شہادت حسین نعرہ تکبیر ماں دا قبلہ ٹھیک ہو سے تو اولاد دا قبلہ بھی بولو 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 تھوڑا تھوڑا بولو میرا گلہ ہون گرم تھیندہ پہ شکر ہے اللہ تعالیٰ دا شکر ہے جو گلہ گرم ہون دی ماں تا انڈیا دے ڈرامے دے دی بیٹھی ہے تے پوتر کو کھیر پلیں دی بیٹھی ہے ہندی جھولی جو تاول کرکٹر اٹھ سے ہندی جھولی جو تاول گلوکار بولو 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 پہلے ماما بی بی میں چیندین تے پڑھ دینا بسم اللہ یہ توجہ یہ تو گھنٹی وجدی پہ جو بس انڈے لحالی وہ کھڑے تھوڑا کم نا کم بے پاسے ٹور گئے اچھا ہونے وہ ملے ٹورے سو جو پر لے پھر انہوں کو تو اٹھی دے ہو سن دوال جو دیا گال ایسی دی وپار دی نراز نہ تھی وہ جو پھراویں علی گال ہے وپار دی گال اٹھی تھے اللہ جلائے نالا سارے میں حرکت کرو چا حرکت چلا برکت پارے نا گودت کی زور مسین دی گل نہیں پجالے دی گل ہے جیندہ کلیجہ پہ ٹھردہ ہوئے پہلے دور دے وچ اماں قرآن حضرت بختیار کاکی 14 سپارے قرآن دے پڑھی بیٹھے ماں دا قبلہ ٹھیک ہو سے تا اولاد دا قبلہ پیرانے پیر عبدالقادر جیلانی کو ماں نہیں آکھا کوڑ تے جیڑی ماں پوتر انڈا جو چھک دے وہاں کی ٹھیک کی تھی ایک پوتر ٹاکو بڑھ سے نہیں خبردار کہیں دی کوئی شہ نہیں چاہونی اے ماں دی تربیت ہوئے کہیں دی بہاری کہیں دی جتی کہیں دا انڈا کہیں دی ککڑ کہیں دی بولو کٹوری جو یہ بی بی پورے ویڑے گلیں دی رہ گئے کٹوری چھبی جو یہ پتنی کنجیر سے نو پتنی کیا سے دیں دو جے ماں ٹھٹی ہو سے تو پوتر تا نمبر 1 ڈاکو بڑھ سے نا ماں اگر چور ہو سے اور جی میں ماں ہو سے ہوئے اولاد بڑھ سے نا بابا پیر سائیں دی موجودگی دے اگر اماں ہو سے نمازن تو دھیوی جلوں پہ والے ہی پاسے سری لو رہن دو ہاتھ چیز ہو تو میں تو آگے اور سگنل ہو لے ویندے مکو دینا پتہ نہیں اگلے چکر تو میں کو سڑنا نہیں جو گھنٹے دے پاتا ہے میں گرم تھیندا آکھڑ لگ دے میں کو قبول کوئی گل نہیں دنیا دے دیوارن نے پوے سن اوہ جہانے گلیج گلنا ڈیٹ فیکس ہو گئی ہے تائے ہو گیا ہے آکھن لگ دے سی اماں کوئی نہیں بابا کوئی نہیں گھر تڑکائیں نہیں غربت بکھ دی وجہ کنو بولو بکھ دی وجہ کلا وری سوئی بھنن جوگے پیسے وہی غیرت مند کو سلام ہے جڑا گھر دا رکھوالا بڑیا بیٹھے تے بی بیاں وہ غیرت مند بڑا پہلے دور دے بچ بی بیاں دے جسم دے کپڑے بھی کوئی نہ دیکھن دیندہ ماما بی بیاں پہلے دور دے بچ کپڑے جو دھوئیں دہن وہ ٹامیں تے سٹیں دہن جناں تے سٹیں دہن اتو چادر دے کھڑیں دہن جو سارے کپڑے تے بھی غیر مردہ جنی گاون نہ ونجن اور ایک گھر بالے کو گرے نہ بیٹھے استاد جی ٹبر گیا ہوا دے بال کتا ہے بال بری سوئی ایمیں نا سلام بھائی سلام
دساون نبی دی غیرت سبحان اللہ آج جے سو تو پتہ لگ سے سبحان اللہ میرا سونا نبی تشریف فرما ہے نال گھر والی بھی بیٹھیے سامنے دکھن صحابی پی امد ہے نابین ہے چھوٹا بچہ ہاتھ پکڑی امد ہے میرے نبی فرمایا ہے پردہ کر عرض کریں دے آقا ایک تو نابین ہے دوجہ معصوم ہے او دم کو دے داوی کہنی امد سونے نبی فرمائے او نبی نے تو جی میں غیر مرد غیر عورت کو نہیں دیکھ سکتا میں غیر عورت بھی غیر مرد اوے بلائے جو تیرے کالی سیرہ نو دینے بیٹھو میں کو سمجھ آوے غیر مرد جی میں عورت کو نہیں دیکھ سکتا میں عورت بھی نی مک چکا نی کوئی بہرحال اللہ قبول فرماوے اللہ سارے مسلمانے کو عزت نصیب فرماوے اللہ غیرت والی زندگی نصیب فرماوے اے دو چار پیسے دا مسئلہ ہوندے آکے اے ویندے رعایت کر ویندے ساکو رعایت اے میں نا استاد جی میں گل ایک کوئی نا آکے ای کو پتہ لگ دے میں کو دیکھو کھاد دا پتہ لگ دے پراٹھے دا پتہ لگ دے چاہ دی پیالی دا پتہ لگ دے جو پتی کڑا کے دیکھو کپڑے گرنے دا پتہ دے بالیں کو پتہ میری پاک کی دیوا ہے میرا لاچا جہانگیر نال نہیں آکھن لگ دے میں کو قبول ٹھیک ہے لیکن ہے کچھ کہنا وہ نہ گھبرا دیتے بھی اساں تے پترے تے بھی دیتے بھی اساں تے میں نے نہ مارے کر دیے تیرے ابے نے کیا دے چھوڑیا ٹائم تھوڑا دے کلو ساں وہاں ہر پیو دی خواہش ہوندی ہے میری دھی کہیں دے کروں چمچی بھی نہ کھینے لیکن کوئی غریب بھی ہوں ہر پیو چاہدے کہ دھی کو فرج دے چھوڑا کہیں دے گھروں ٹھڈی بوتل پانی دی ہر پیو چاہدے میں دھی کو ہر مٹی دے وہاں ہر فرنیچر دے وہاں ڈبل بیٹ دے وہاں ہر شے دے وہاں لیکن کوئی غریب ایک لمبا موضوع ہے 2 گھنٹے دا کہیں والے جدہ اللہ توفیق دیتی جی راضی بیٹھو سبحان اللہ جلوں پیج بل 12 بجے تک گھڑیں تو دیکھو 12 تو واج گئے نوال اوہ جہارے گڑیج گن ٹائم آگے وقت آگے شادی شروع ہو گئی ہے پرنے دی دیوار آ گئی ہے دلہن دا کمرہ بن گئی ہے سیج بن گئی ہے شادی ہو گئی ہے عشاء دی نماز تو بعد او اللہ دا پیارا کمرے دے وچ گئے سیج تے گئے او تو حیا والی چادر پوائی کرو بی بی کو چادر حیا والے پوایا کرو فیشن اے انگریز دا نظام ہے انگریز ہندو میں دا ایک رسم ہے فیشن کروا خوبصورت کر لیکن تو پردہ بھی بولو وہ گھر دے وچ چنگی شاہ بندہ لکاتے اللہ نے ماما بی بیاں کو چنگا بڑھائے عزت علی شاہ بڑھائے انہیں تے پردہ آگے کھوٹ صاحب دلگن صاحبہ سیج دے وچ بیٹھیے گھنڈ دے وچ بیٹھیے اے میں دعا ہے متھے تے ہاتھ رکھتے دعا کہیں پڑھیے دلہن آوے ان دی دعا ہے نمی سواری گن ان دی دعا ہے کہیں پڑھیے جی گوٹ کو دعا کرنے کلمہ پڑھ جانو پکی کھیل کھیلتا ہے کائی سب کلا چاہی دیکھو آکے دوجہ کلمہ پڑھ دیئے دیکھو لایا کر سی روزے جی جماعت اللہ جو ہے نا بارو گھر کونڈی ماری بیٹھے لک کیا بیٹھے جو مطلب بسترہ وہ اپنی قبر پڑھا اپنی آخرت بڑھا اپنے بالے کو بھی ٹائم لوا بی بے کو بھی گھنون اللہ بھائی غلام یاسین کو ملک کتے مولانا رفیق صاحب سال دا ارادہ اللہ میں کو بیرون ملک واسطے
اللہ تو ہاں کو چلے لاون دی چلے لاتے ہو مولوی تے ہولا ہاتھ آ گئی ہے دلگن سیجد وچ ایک ہی ہے دعا پڑھ دے اللہم انی اسألوکا خیرگا و خیر ما جبلتا علیہ یہ نا وَأَعُوذُ میں کوئی بول گی نا 7 سال تک گزر گئے نا وَأَعُوذُ بِكَ مِن شَرِّهَا وَشَرِّ مَا جَبِلْتَهَا عَلَيْهِ او کما قال علیہ السلام دعا پڑھیج گئی وہی میں کھنڈ جو چھیدہ ہے او دائی میں چمک دی بیٹھی ہے جی میں چوڑی دا چاندر ہوئے او نہ بینی ہے نہ گنگی ہے نہ ڈنڈی ہے نہ منڈی ہے او سارے عیبہ کل پاک ہے سورے نے تا کیا جو عیب دار ہے انہیں بچتا کوئی عیب نہیں انہیں بل چادر اتے رکھیں دائے سورے دو گیا ہے وہ بابے دو گیا ہے وہ سورا پیو ہوں دائے سورا نیسی دیتی مدی کوئی گال نہیں غریب ہاں دا ٹکڑا تا دے چھوڑے سے نہیں بولیں دا یار تو مینے نہ مار تو تانے نہ مار ان جگر دا ٹکڑا تا تیرے کول ایمنا استا جی روانہ کر چھوڑے سے تو ہندی قربانی تا دیکھ پھینی کو روندہ کھڑی ہے ماں کو روندہ کھڑی ہے اگر میں گال کرن تا ہم جو میں نکل بوسن لیکن میں جھلی بٹھا کلے موقع تے انشاءاللہ والے ہندے کول تپو جن ابا روندہ کھڑا دیوار دے سر دیتے اماں روندی کھڑی ہے پچھو نکیاں پھینی روندیاں کھڑیاں جو بی بی وال جڑا اسے مہمان پڑھتے اسے مرضی دے نال فرج جو پانی ولا مرضی نال بسترا ولا تا مہمان پڑھتے اسے ول پر لیں دی مرضی آوان دے میں یا آکھن لگ دے بابا صاحب سورا صاحب تسا تا عیب دا شایحانوے او تا سارے عیبا کل پاکے آکھن لگ دے نا نیوی سمجھیا انتھی واسطے آکھیا ہم جو غیر کو نیلے دی وہ ڈنڈی واسطے آکھیا ہم جو غیر کو حق نہیں ملیں دی وہ گنگی واسطے آکھیا ہم غیر نال گالی نہیں کریں دی وہ بوڑی واسطے آکھیا ہم غیر دی آواز کرنے وچ نہیں بجانے دی وہ منڈی واسطے آکھیا ہم غیر دے درتے ٹولتے کائے نہیں گئی میری دھی پاک رہی میری دھی ولی آئی میں دعا مگدہ بتہم اللہ جی میں میری دھی نیکے میں گھوٹ بھی نیک بھید الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات پاکے کیتے اللہ پاک بجیندہ ہے نہ پاکے کیتے اللہ تعالیٰ میری تواری حاضری قبول فرماوے اے میرا سکا بھیرا بھی ہے تے ڈرائیور بھی ہے اے گھوٹ دے ایمیں کسیرہ پکی ودے آواز انداز کو نہ دکھائے میرے بھیرا سمجھتے محبت چکر ہے ایمیں گھوٹ دے اسلامی سیرہ کوئی غلط نہیں قرآن و حدیث دے مطابق ایمیں گھوٹ دے میں دو فکرے پڑھ سے چاہ تو سے سارے بھیرا محبت چکرے سو حضرت صاحب دے شکریہ انہیں محبت فرمائے یاد فرمائے انہیں دے حکم دیتے حاضری ہوئی ہے حضرت پیر جی مولانا مرتضی حسن صاحب اللہ حضرت دے سایہ میرے ہوتے توڑے ہوتے تادیر سلامت با کرامت فرماوے وآخر دعوانا انہیں درود پاک سارے حضرات ٹیم بالکل مختصر ہے دو فکرے سیرے دے صدقے صدقے میں تھی ماں سیف اللہ گھوٹ دی شادی ہے سیرے دی سمجھ آبتا سبحان اللہ جدار صدقے صدقے میں تھی وہاں سیف اللہ گھوٹ دی شادی ہے صدقے صدقے تو ساتھی وہ سیف اللہ